على جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار والذين يبيتون لربهم سجدا وقياما اللہ دے بندیاں دیاں شاناں تے انہاں دیاں علامتاں کی نے اللہ دے بندیاں دیاں راتاں اون دی یاد وچ گزر جاندیاں نے اللہ دے بندیاں دیاں دن وی اون دی یاد دے اندر گزر جاندے نے انہاں دیاں راتاں سجدے تے قیام تے رکوع تے سجدے دے اندر گزر جاندیاں نے نوجوانو انہاں دا دن سارا روزے دی حالت وچ گزر جاندا اے ساری رات اللہ دی عبادت وچ گزر جاندی اے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا امام حسن تے امام حسین نو سلا کے اللہ دی عبادت جو مصروف ہو جاندیاں نے نوجوانو آپ دا ایک سجدہ ختم نہیں ہوندا اللہ دی رات مک جاندی ہے اللہ دی بارگاہ وچ دعا کر دیاں نے نیلی چھت دیا مالکا میرا ایک سجدہ نہیں ختم ہوندا تیری رات ختم ہو جاندی ہے ایڈی لمبی رات بنا دے تیری بندی دل کھول کے تیری عبادت کر لوے رب دے ولی او ہوندے نے جنہاں دیاں راتاں رب دی یاد وچ گزر جاندیاں نے رب دا ولی ویکھنا ہے تے او ہوندا ہے جن دی تہجد بھی کدے قضا نہ ہوئے او اللہ دا ولی ہوندا ہے تے جڑا فرضی نماز ہی نہ پڑھے او کتھوں اللہ دا ولی ہو گیا میرا دل کردا ہے کہ میں ان آیات دا ترجمہ عارفاں دے سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کل کرا کے لے آواں تے سخی سلطان باہو رحمت اللہ علیہ فرما دینے راتی رتی اونا نیند نیاوے تے تینے بہت حیرانی او گلے عارف جانے کی جانے نفسانی ہو کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہو میں قربان اونا تھی باہو جنہ ملے یا پیر جیلانی قربان اُنہ تو باہو جنہ ملیا پیر جیلانی وہ حضرات اے اللہ والے او نے کہ جڑے راتاں نو سوندے نہیں بلکہ انہاں دیاں راتاں اللہ دی یاد وچ گزر دیاں نے اسی تے دنیا دار جا لوگ آ نا جی اسی تے کدے نماز پڑھی تے او بھی ہو سکتا ہے دکھلاوا آ جائے جو کوئی جیب دے وچوں رتی پیسہ خرچ کریے تے ہو سکتا ہے دکھلاوا کردے ہوئیے لیکن اللہ والے ہو نے کہ جنہ دیاں راتاں سجدے تے قیام وچ گزر جاندیاں نے آؤ میں انہاں اللہ والیاں دے وچوں ایک اللہ والے دا ذکر کراں جدا نا پیران دے پیر روشن ضمیر قندیل نورانی شہباز لامکانی حضور سیدنا الشیخ عبدالقادر جیلانی گیلانی الحسنی والحسینی حضور سیدنا غوث العظم یاری والے سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر خیر کراں سیدنا غوث آدم رضی اللہ تعالیٰ عنہ دیاں راتاں ویکھو تے رب دی یاد وچ گزر جاندیاں نے آپ دے قیام ویکھو آپ دے راتاں قیام تے سجدے تے رکوع وچ گزر جاندیاں نے سارا دن اللہ دے یاد اور روزے دے وچ گزر جاندا ہے حضور سیدنا غوث آدم رضی اللہ تعالیٰ عنہ آپ او نے کہ 15 سال لگاتار آپ نے روزہ رکھے 15 سال لگاتار روزہ رکھے
40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 40 سال عشاء دے وضو نال آپ نے فجر دی نماز پڑھی ہے آپ فرماندے نے کہ جدوں میں کروں تعلیم حاصل کرن واسطے گیا نا تو فرماندے نے کہ جڑے ماں نے وہ 40 اشرفیاں یا دینار دیتے سن وہ ختم ہو گئے بھوک بڑی لگنی فرماندے نے کہ لوگ منڈی چو سبزی لے آنی اور انہاں آ کے دریائے دجلہ دے کنارے دے سبزیاں دھونیاں پتھر لا کے سٹ جانے تے سبزیاں لے جانیاں فرماندے نے میں عبدالقادر اوہاں پتے چک کے تے کھاتے تو گزارا کر کے پھر بھی نانے دا دین پڑھیا ہے اج ایویں نہیں رب نے شانہ تے عظمتاں دتیاں ہر پیر دا عرس دے مرید مناندے نے لیکن پیر غوث پاک وہ نے کہ جدی یاری پیر بھی مناندے نے جدا عرس پیر بھی مناندے نے وہ دی وجہ کی ہے کہ آپ پیران دے پیر نے نا آپ نے فرمایا قدمی ہی علی راکبات کل ولی اللہ فرمایا جڑا میرا گردن ہے نا سارے اللہ دے ولی ہیں فرمایا جو میرا قدم ہے نا فرمایا میرا قدم سارے اللہ دے ولیاں دی گردن دے اتے ہوئے فرمایا سارے اللہ دے ولیاں دے جو گردن ہے اونا دے اتے میرا قدم ہے حضور سیدنا غوث اعظم سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جے دادکا خاندان ویکھو تے او بھی آلہ تے جے آپ دا نانکا خاندان ویکھو تے او بھی آلہ آپ دا دادکا خاندان دا شجرہ جو نسب ہے آپ دے باپ حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ آپ حسنی سید نے اور آپ باپ والو حسنی سید نے ماں والو حسینی سید نے آپ کدے کدے فرماندے ہوندے سن میں نجیب الطرفین سید ہاں فرمایا کہ میں ماں والو حسینی سید ہاں فرماندے نے کہ میں باپ والو حسنی سید ہاں نانکا خاندان بھی آلہ تے دادکا خاندان بھی آلہ ہر پاسیوں ہی آلہ میرا دل کردہ ہے کہ میں ایدہ ہی ترجمہ حضور میاں صاحب کو کرا کے لے آواں اچھی بولو سبحان اللہ عارف کھڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے دادک نانک بھئی دادک نانک اے ولو او تے سچا حسبو نسبو نبیاں کولو گھٹنا رے ہر صفتوں ہر وسبو نانکا خاندان بھی آلہ ہے میرے غوث پاک دا تے دادکا خاندان بھی آلہ ہے بڑیاں شانہ آپنوں ایمانداری نال دسو جیدہ نانکا خاندان بھی افضل تے آلہ ہوئے تے جیدہ دادکا خاندان بھی افضل تے آلہ ہوئے تے پھر پیران دے پیر ہی پیدا ہونے سننا آپ تے پہلے دادکیاں دی گالا نہ سنا ہوا حضور سیدنا غوث اعظم سرکار آپ دی پھپھو جان بارش نہیں ہو رہی کافی عرصہ گزر گیا تے لوگ کہندے نے کہ ہن کی کریے فصلاں بھی تباہ ہو رہیاں نے تے کی کریے تے کریے کی ایک بندہ بول کے کہن لگا آؤ سید زادے آپ نے اس علاقے وچ رہندے نے انہاں دے بوئے تے چلنے ہیں لوگ ٹورے ٹورے آ کے دروازے نو دستک دیتی تے حضور غوث پاک دی پھپھو جان حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ نے دروازہ کھولیا تے عرض کی تھی خیر ہے عرض کی تھی بی بی بارش نہیں آندی تھی اسی کیا بھی سید زادیاں دے بوئے تے جانے ہو سکدا اللہ بارش تواڈے صدقے عطا فرما دے وے آپ نے فوراً دروازہ بند کیتا تے مسلح بچھا آپ نے انج کر کے جھاڑو پھیریا جھاڑو پھیر کے لوگ آندے نے بی بی اسی بارش لین واسطے آیا تے تو جھاڑو پھیرنا شروع کر دیتا ہے آپ بول دیا نہیں آپ نے مسلح بچھا دیتا حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی پھپھو جان
آپ نے فوراً مسلح بچھایا، مسلح بچھا کے اللہ دی بارگاہ وچ دعا کر دیاں نے، نیلی چھت دے مالکا میں تیری بندی ہاں، مینوں زیادہ عبادت تے مان کوئی نہیں، زیادہ نمازاں تے مان کوئی نہیں، زیادہ مینوں روزیاں تے مان کوئی نہیں، زیادہ مینوں عمرے تے حج تے زکاتاں تے مان کوئی نہیں، چنگیاں عملاں تے مان کوئی نہیں۔ یا اللہ تیرے نبی دی امت آئی ہے، ساڈے نانے دی امت آئی ہے، انہوں بارش دی ضرورت ہے۔ نوجوانوں بغداد دے لوگ کہندے نے سید زادی دے اجے چہرے تے ہاتھ نہیں پھریا، فوراً بارش ہونی شروع ہو گئی، انی بارش ہوئی لوگ بھجتے بھجتے گھرانوں چلے گئے۔ لوگ ویکھے آندے نے کہ نبی دی دوتریاں دی شان ہے، نبی دا کی مقام ہوے گا جے نبی دے دوتریاں حضور دے بچیاں دی یہ شان ہے، پھر کملی والے دا کی مقام ہوئے گا۔ آندے نے اینی بغداد دے اندر بارش ہوئی کہ جناب گوڑیاں جنہ پانی ہو گیا بغداد دے اندر۔ حضرات اے جی حضرت غوث پاک دے دادکے انہیں افضل نے آپ نے تے نانکے کنے افضل ہون گے؟ لو نانکیاں دی گل بھی سنو۔ حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ بچپن وچ ہی یتیم ہو گئے سن، بچپن وچ ہی آپ دا باپ دنیا تو تشریف لے گیا، پردہ کر گئے۔ آپ دی ماں نے لیا تے لے کے آپ دے نانا جان، اور یاد رکھیا جے کہ بغداد شریف دے اندر دو محلے بڑے مشہور سن، ایک دا نام جیلان سی اور دوسرے دا نام گیلان سی، تاں واسطے آپ نو جیلانی بھی آکھیا جاندہ ہے، گیلانی بھی آکھیا جاندہ ہے۔ ادھر جیلانی سید نے، ادھر گیلانی سید نے، ایک آپ دا نانکا محلہ سی اور ایک آپ دا دادکا محلہ سی۔ حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نو آپ دی اماں جان لے کے تے نانکے آ گئیاں، تے آپ بچیاں وچ کھیلن جاندے نے نا، بچے آپ نو آ کے بلاندے نے آؤ بابا جی کھیلیے، آپ فرماندے نے اج کھیل میری مرضی دی ہوئے گی۔ بچے آندے نے جی کیویں؟ ہندوان دے بچیاں نے آنا، آپ نے فرمانا کہ میں کہاں گا لا الہ الا اللہ تے تسی سارے مل کے کہا جے محمد الرسول اللہ۔ آپ نے لا الہ الا اللہ کہنا دے پیچھے سارے بچیاں نے محمد الرسول اللہ کہنا۔ حضرات جتوں حضور غوث پاک لگ دے جاندے سن، جوڑا بھی ہندو ویندا سی حضور غوث پاک دا چہرہ ویندا سی تے کلمہ پڑھ کے آپ دے نانا جان دا غلام بن جاندا سی، نانا جان دا غلام بن جاندا۔ اے شانہ آپ نو اللہ نے عطا فرمائیاں سن۔ ایک بی بی اپنا بچہ لے کے حضور سیدنا غوث اعظم دے نانا جان حضرت شیخ عبداللہ سومعی رحمت اللہ علیہ آپ کو لے کے آئی، آ کے کہندی کہ لجپالا اے میرا بچہ کافی بیمار ہے تے میں دعا کران واسطے آئی ہاں، دعا فرماؤ اللہ میرے بچے نو صحت دے۔ آپ نے انج ویکھیا تے پھر انج ویکھیا، آپ نے فرمایا بی بی لے جا تیرا بچہ ان دی زندگی مک گئی ہے، عمر نہیں اندی، لے جا یہ فوت ہو گیا ہے۔ بی بی نے چکیا تے باہر گئی، اگو پیران دے پیر آپ دا بچپن ہے حضور غوث پاک سرکار دا، آپ نال ملاقات ہوئی نا تے ویکھیا کہ بی بی روندی آ رہی ہے۔ حضور سیدنا غوث اعظم سرکار نے فرمایا میرے نانے دا او دارے بھی اتھے لوکی ہسدے روندے آندے نے تے ہسدے جاندے نے تے اے بی بی اے روندی جا رہی ہے۔ فرمایا بی بی کی ہویا ہے؟ بی بی کہن لگی وے بچیاں بڑا خوبصورت ہے، میں آئی سا اپنے بچے نو دم کران واسطے دعا کران واسطے، لوکاں دسیا فلاں بابا دعا کردا ہے اللہ صحت دے دیندا ہے، میرا بچہ بیمار سی میں دعا کران واسطے آئی ہوں۔ بابے نے انج کر کے سمانہ تے چھاتی ماری ہے، چھاتی مار کے فرمایا بی بی لے جاؤ تیرے بچے دی عمر کوئی نہیں، ان دی زندگی ختم ہو گئی ہے، میں مننی ہے تھے لوکی روندے آندے نے پر ہس دے جاندے نے، اج میں تے روندی آئیاں تے روندی جا رہی ہوں۔ حضور غوث اعظم نے فرمایا اما نہ رو،
ویکھ تیرا بچہ تے ہلی جا رہا ہو۔ انج کر کے بی بی نے جدو ویکھیا تے بچہ ہلی جا رہا ہو، بچے نو لیا تے سیدھی بابے کو آ گئی، آندھی وے بابا تو تے آکھیا سی تیرا بچہ مر گیا دی زندگی کوئی نہیں، میرا بچہ تے بالکل زندہ ٹھیک ہے، اے ویکھو ہسدا کھیڑدا ہے۔ بابا جی نے انج کر کے اتاں ویکھیا اس بچے دی عمر بڑی لمبی ہے۔ بابا جی نے فرمایا نہیں اماں تم ملی کنوں ہے؟ کہن لگی جدو میں باہر گئی ہوں ایک سونا جیا بچہ کھیڑدا سی پیا میں روندی جا رہی ساں، او بچہ کہن لگا اماں ایتھے تے روندے لوکی ہسدے جاندے نے تو کیوں روندی جا رہی ہیں؟ او بچے نے میں نے آکھیا اماں ویکھ تیرا تے بچہ کھلدا ہے، اے مریا کوئی نہیں بلکہ زندہ ہوئے، جدو میں دھیان ماریا تے میرا بچہ صحیح سلامت زندہ ہے۔ حضور سیدنا شیخ عبداللہ سومی رحمت اللہ علیہ آپ نو پتہ چلے آؤ اے میرا دوترا غوث اعظم ہے جدہ ایک کارنامہ ہے، آپ نے اپنا عصا لے آؤ، عصا لے کے غوث اعظم دے پیچھے دوڑ پہ، اگے اگے غوث اعظم جا رہے، پیچھے پیچھے نانا جان جا رہے، چل دیاں آپ نے فرمایا لوگو میں نو بچا لو، بغداد دے لوگ اگے آگے آپ نو بچا رہنے، چل دیاں بغداد دے قبرستان وچ چلے گئے، نانا پیچھے تے دو طرح اگے حضور سیدنا غوث اعظم نے فرمایا قبراں والے ہو میں نو بچایا جے، قبراں والے مردے سارے باہر آ گئے، حضور غوث اعظم دے اردے گردے کر کے گھیرا بنا لیا، آپ نے فرمایا یا پترا میرے سینے لگ جا میں تینوں مارن نہیں آیا، میں تے تینوں سمجھاونے آیا ہاں، انی چھوٹی عمرے اون دے راز نہیں کھولی دے۔ پترا میں تینوں مارن نہیں آیا، میں تے تینوں سمجھاون آیا، ایڈی چھوٹی عمرے او دے راز نہیں کھولی دے۔ حضرات جدہ دادکا خاندان بھی اللہ، جدہ نانکا خاندان بھی اللہ، جدہ نانکا خاندان بھی اللہ، جدہ دادکا خاندان بھی اللہ۔ سناواں آپ دے ابے دی گل ماشاءاللہ، توجہ فل میرے لئے رکھو، سنو آپ دے ابا جان دی گل۔ آپ دے ابا جان دے نا آپ دے نانا جان دی گل اور آپ دے نانکے تے دادکے دی آپ دے بابا جان دی گل سنو۔ آپ دے بابا جان روزہ رکھے ہے تے ندی دے کنارے جا رہے ہیں تے کوئی شے کوئی نہیں جدنا روزہ افطار کرن۔ حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ چل دیاں ویکھیا کہ ندی ہے، ندی دے کنارے تے جا رہا ہے تے ایک سیب آ رہا، سیب نو اٹھایا تے انہوں کھانا شروع کر دیتا، دل وچ خوف خدا تاری ہو گیا کہ قیامت والے دن رب نے تینوں پوچھ لیا کہ تو سیب بغیر اجازت کھادا سی تے کی جواب دیاں گا؟ فوراً جدھروں سیب آ رہا سی ادھر ہی ٹر پے۔ ساڈا کی حال ہے؟ اب بھائی جی مونگ پھلی دے آجے، اتنے کھلوتے ہی اسی پائیا تو اونجی رگڑ جانی ہے، تو پھر انہوں کہنا کوئی ادھ پاتو لے آجے، جی کوئی آ گیا ریڑی والا، اب بھائی جی امرود کی حساب نے جی فلاں حساب نے، اتنے کھلوتے ہی اسی امرود کھا لینے نے، تو اے 20 روپے دے بنایا جائے، 50 روپے دے اتنے کھلوتے ہی رگڑ گئے، تو 20-30 روپے دے لے لے۔ نوجوانوں یہ دنا دنائی نہیں، کدے سوچے کہ ساڑھے اندر جڑی غذا جا رہی حرام دی جا رہی یا حلال دی جا رہی؟ جو لقمہ ساڑھے اندر جا رہا ہے حلال دا جا رہا ہے یا حرام دا جا رہا ہے؟ بزرگ فرماندے نے کہ جس پیٹ دے اندر ایک لقمہ بھی حرام دا چلا جائے 40 دن نہ اللہ ان دی کو نماز قبول کردہ ہے، نہ کوئی اللہ ان دی نیکی قبول کردہ ہے، تو نہ اللہ ان دی دعا قبول کردہ ہے۔ تو جس گھر وچ کھانا ہی سود ہوئے، جس گھر دے وچ رشوت والا مال آندا ہوئے، جس گھر دے وچ نجائز قبضے والا مال آندا ہوئے، اتھے رب دیاں رحمتاں آ سکدیاں نے؟ نوجوانوں ذرا پہلے دھیان مارو نا، ایک بندہ گھر وچ کمان والا ہوندا سی، ایک بندہ تے پورا ٹبر کھان والا ہوندا سی، تے ہن سارے گھر دے کمان والے ہوندے نے تے پھر بھی پوری بول دے ہی نہیں یار تسی، پھر بھی پوری نہیں پیندی، چولہا نہیں چلدا، گھر وچ لڑائیاں جھگڑے تے فساد نہیں جاندا۔ اور نوجوانوں اپنا کردار انج دا بناؤ
کہ جو کردار محمد عربی صلی اللہ علیہ وسلم دے غلاماں دا سی او کردار بناؤ۔ ایک صحابی سن تے نماز پڑھتے سن تے نماز پڑھ کے فوراً دعا مانگ کے گھر چلے جاندے سن۔ شکایت کر دیتی صحابہ نے حضور دی بارگاہ وچ، میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا سویرے آوے تو انہوں ٹھہرایا جے۔ نماز پڑھ کے نکلن لگے صحابی تے حضور تے صحابہ نے رک گیا۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دعا مانگ کے فرمایا کی گل ہے جلدی نکل جانا ہے؟ آندا سونا ساڈے جو پڑوس نے انہاں دے گھر کھجور لگی ہے تے جدوں رات نوں ٹھنڈیاں میٹھیاں ہواواں چلدیاں نے تے کھجوراں کچھ ساڈے لے آ جاندیاں نے کچھ انہاں لے چلیاں جاندیاں نے تے میں جلدی جا کے جڑیاں کھجوراں ادھر ڈگیاں ہوندیاں نے میں جا کے ادھر سٹ دینا تاکہ حرام دا مال میرے بچیاں دے پیٹ وچ نہ چلا جائے۔ ساڈا کی حال ہے؟ اسیاں نے گوانڈیاں والا مال بھی سانوں لب جائے۔ جدو انج دا کردار ہوئے تو پھر پتر کدے سلطان صلاح الدین ایوبی ورگے نہیں آن گے، پھر کدے محمد بن قاسم ورگے نہیں آن گے۔ اج اپنی جو خوراک ہے اس نو حلال کر لو۔ کوئی بابا فرید ورگے نہیں آن گے، سلطان صلاح الدین ایوبی ورگے تے نہیں آن گے، لیکن جدو تسی حلال دی اپنی خوراک اور بالکل حضور دی سیرت دے مطابق زندگی گزارو گے نا، بابا فرید ورگے تے نہیں آ سکتے، لیکن غلام فرید کوئی نہ کوئی ضرور آ جائے گا۔ اچھی بولو سبحان اللہ، غلام فرید کوئی نہ کوئی ضرور آ جائے گا۔ اس واسطے نوجوانوں خوراک نو حلال اور طیب سمجھ کے پھر کھاؤ۔ آپ تے باپ ٹردے ٹردے جدو باغ دے وچ پہنچے تے جا کے باغ دے مالک نو ملے، باغ دے مالک نو جا کے کہن لگے بابا جی میں تواڈے باغ دا سیب کھا بیٹھا وا، مینوں معافی مل سکدی ہے کہ نہیں مل سکدی؟ بابا جی بھی سیان گئے، لگدا ہے کوئی نوجوان بڑی عزت تے شرم تے حیا والا نوجوان ہے۔ بابا جی نے فرمایا پترا انج تینوں معافی کوئی نہیں۔ حضور غوث اعظم دے ابا جان نے فرمایا بابا معافی کیویں مل سکدی ہے؟ فرمایا پترا 6 سال میرے باغ دی گوڈی کرنی ہوئے گی، 6 سال میرے باغ دی رکھوالی کرنی ہوئے گی، پھر تینوں معافی دا سوچیا جا سکدا ہے۔ آپ نے عرض کی تھی بابا پھر میرے واسطے معافی ہو سکدی ہے؟ فرمایا 6 سال میرے باغ دی باغبانی کر، میرے باغ دا خیال رکھ پھر سوچاں گے۔ عرض کی تھی لجپالا 6 سال میں تواڈی غلامی کر لینا وا، مینوں معافی مل جائے تے اے بھی وارے وچ سودا گھاٹے وچ کوئی، اے بھی وارے وچ پھر سودا اے بھی گھاٹے وچ نہیں۔ نوجوانوں 6 سال آپ نے گوڈی کیتی، رکھوالی کیتی، پانی دیتا، 6 سال گزر گئے تے عرض کیتی لجپالا ہن معافی؟ انہاں کہ اجے بھی معافی نہیں، 6 سال ہور اے دی باغبانی کر، رکھوالی کر۔ پھر آپ نے رکھوالی کرنی شروع کر دیتی، 12 سال گزر گئے۔ پھر آئے حضور 12 سال ہن معافی مل سکتی ہے؟ انہوں نے کہا جی ایک شرط میری رہ گئی، اگر او دے تے عمل کرو پھر معافی مل جائے گی۔ حضور سیدنا غوث اعظم نے فرمایا بابا او کیڑی گل ہے، او کیڑی شرط ہے تواڈی؟ آپ نے فرمایا بیٹا ایک میری بیٹی ہے جدا دماغ کم کوئی نہیں کردا، اکھاں تو نبینی ہے، اپنے کناں تو ڈوری ہے، زبان تو گونگی ہے، ہتھاں تو لنجی ہے، پیراں تو لنگڑی ہے۔ اے پترا لنگڑی لولی ہے، حسن و جمال دی ملکہ بھی کوئی نہیں، او دے نال تینوں نکاح کرنا پوے گا۔ عرض کی تھی لجپالا پھر معافی مل جائے گی؟ فرمایا بالکل معافی مل جائے گی، اس شرط عمل کرنا ہوئے گا۔ نوجوانوں حضور سیدنا غوث اعظم دے ابا تے اما جان دا نکاح شیخ عبداللہ سومی نے پڑھایا ہو، آپ دے نانا جان نے نکاح پڑھایا ہو۔ حضرت ابو صالح جدو کمرے دے اندر گئے دوڑ کے بارے آ گئے، حضرت شیخ عبداللہ سومی غوث پاک دے نانا جانو آدھے نے حضور وہ تے بالکل صحیح سلامت و شیدہ ہے، حسن و جمال دی ملکہ ہے، حسن و جمال دی شہزادی ہے، وہ تے بالکل ان دا دماغ بھی ٹھیک ہے، ان دیاں اکھاں بھی ٹھیک نے، ان دی زبان بھی ٹھیک ہے، ان دے کناں دی جڑی علامت ہے وہ بھی بالکل
بالکل صحیح ہے، ہتھاں تو بھی بالکل ٹھیک، کوئی لولی لنگڑی کوئی نہیں۔ حضور سیدنا شیخ عبداللہ سومی رحمت اللہ علیہ آپ نے سینے نہ لایا، حضرت ابو صالح نو سینے نہ لا کے فرمایا پترا اصل دی اندر وہ اس واسطے اکھاں تو نبی نہیں ہے، جدو دی میرے گھر وچ پیدا ہوئی ہے انہیں اکھاں دے نال ڈرامہ کوئی نہیں ویکھیا، اکھاں دے نال فلم کوئی نہیں ویکھی، اکھاں دے نال کسے غیر محرم دا چہرہ نہیں ویکھیا، جدو دی میرے گھر وچ پیدا ہوئی ہے اس واسطے اپنے کنا تو ڈوری ہے، اج تک کسے غیر محرم دے آوازوں دے کنا وچ کوئی نہیں گئی، اس واسطے زبان تو گونگی ہے، اج تک کسے غیر محرم نال گل کوئی نہیں کی تھی، اس واسطے ہتھاں تو لونجی ہے، اج تک کسے غیر محرم دا ہاتھ نہیں پکڑیا، کسے غیر شریف چیز والا ہاتھ نہیں بتایا، اس واسطے پیراں تو لنگڑی ہے، اج تک کسے غیر جگہ تے میری بیٹی گئی کوئی نہیں۔ او نوجوانوں جدو داد کے انج دے ہون، جدو نان کے انج دے ہون، جدو اماں انج دی ہووے، جدو امبا انج دا ہووے، پھر جمن والے پتر کدے غوث اعظم ورگے پیدا ہوندے نے، کدے مولا حسن ورگے پیدا ہوندے نے، کدے مولا حسین ورگے پیدا ہوندے۔ ماپے انج دی ہومن، ماپیاں دا کردار انج دا ہوئے نا، پھر جمن والے غوث اعظم ورگے شہزادے پیدا ہوندے نے۔ میں کہا کہ اج اپنی زندگی نو سیٹ کرو، اپنی خوراک کتے اے سمجھو، کتے اے ویکھو کہ میں رشوت تے نہیں لیندا، میری اولاد دے جو رزق میری اولاد کھا لی کتے رشوت دا پیسہ تے نہیں، کتے سود دا پیسہ تے نہیں جا رہا، کتے حرام دی کمائی تے نال میری اولاد تے نہیں پلدی پئی۔ پھر ساڈے کو لوگ آندے نے جی تویز دیا جی خیر ہے جی پتر آکھے نہیں لگدا، او بابا تو بھی تے ساری زندگی حرام دی کمائی انہوں نے کھوائی ہے۔ انج دی ماں ہوئے، انج دا باپ ہوئے، کردار چنگا ہوئے تے پھر جمن والیاں اولاداں غوث اعظم ورگیاں پیدا ہوندیاں نے۔ آپ دے ابا جان حضرت شیخ عبداللہ سومی رحمت اللہ علیہ پھر دن گزردے گئے نکاح تو بعد فرماندے نے او شانہ والی کڑی آ گئی۔ حضور سیدنا ابو صالح رحمت اللہ علیہ فرماندے نے او پاگاں والی گھڑی آ گئی، میں اپنے گھر وچ آرام پیا کرنا وا، ایک آن والا بابا آپ فرماندے نے سونی جی داڑھی والا، سونے جے چہرے والا، سونی جی شخصیت میرے سامنے آ گئی، آ کے کہن لگی ابو صالح بیٹا اٹھ تینوں مبارک ہوئے۔ عرض کیتی لجپالا تسی کون ہو؟ فرمایا پتر میں تیرا نانا کونین دا والی آیا وا۔ عرض کیتی نانا جان کیویں مہربانی فرمائی ہے، اج کیویں میری بختاں دا ستارہ چم گیا ہو، اج کیویں تشریف لگے آئے ہو۔ آپ نے فرمایا بیٹا ابو صالح تینوں مبارک دینے آیا وا، تیرے گھران قریب جانور کا پتر آنے والا ہے، بڑی عظمت والا پتر ہوئے گا، بڑی شان والا تیرا شہزادہ ہوئے گا، جویں میرا مقام نبیاں تے رسولاں وچوں والا ہے ایویں اوندا مقام ولیاں تے غوثاں تے کتباں وچوں آلہ ہوئے گا۔ جی میں میرا مقام نبیاں تے رسولاں وچوں آلہ ہے نا، او دا مقام غوثاں تے کتباں وچوں آلہ ہوئے گا۔ فرمایا او اللہ دا بھی محبوب ہوئے گا تے میں مصطفیٰ دا بھی محبوب ہوئے گا۔ جدو والدین دا انج دا کردار ہوئے نا اولاداں پھر انج دیاں پیدا ہوندیاں نے۔ حضرات پھر سیدنا غوث اعظم سرکار آپ جدو پیدا ہوئے نا، پیدا ہونا بھی سبحان اللہ، آپ دی پیدائش دے ہوتے جے میرے نبی دی ولادت انج سمجھ لو نانے دی ولادت ہوئے تو رب مائیاں نو منڈے ونڈدا ہے، تے جے دوترے دی ولادت ہوئے نا تو پھر بھی رب منڈے ونڈدا ہے۔ غوث اعظم دا صدقہ رب نے جدو غوث پاک دی ولادت ہوئی ہے 100 منڈا نہیں دیتا، 200 منڈا نہیں دیتا، 400 منڈا نہیں دیتا، 600 منڈا نہیں دیتا، 1000 بچہ ماما نو نہیں دیتا۔ جے سبحان اللہ ایتھے باہر والے بھی نہ بولے تو میں سمجھاں گا میری تقریر نو تسی سمجھ دے ہی نہیں پے۔ نہیں اجے سبحان اللہ جملہ نہیں آیا، ہن سنو 1000 بچہ ماما نو نہیں دیتا،
11ਵੀਂ والے پیر دا صدقہ 1100 عورتوں نو اللہ نے منڈے عطا فرمائے. جڑے ہیں یاری دے خلاف انہوں نے پوچھو، آپ دی سیرت وچ کتاباں وچ موجود ہے 1100 اللہ نے منڈا دیتا ہے. 1200 بھی دے سکتا سی، 1000 بھی رب دے سکتا سی، 1100 ہی کیوں دیتا ہے؟ جدو پڑھن دی آپ دی عمر ہوئی نا تے ماں نے لیا تے قاری صاحب کو لے کے چلی گئی. قاری صاحب میرے بچے نو قرآن پڑھا دیو. تے قاری صاحب نے فرمایا ٹھیک ہے باجی. اماں جی گھر تشریف لے کے چلیاں گئیاں. قاری صاحب نے فرمایا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم. آپ نے بسم اللہ الرحمن الرحیم پڑھیا، پہلا سپارہ پڑھایا. حضور سیدنا غوث اعظم خاموش نے. دوجا سپارہ پڑھایا پھر بھی خاموش نے. تیجا سپارہ پڑھایا پھر بھی خاموش نے. چوتھا سپارہ پڑھایا پھر بھی خاموش نے. نوجوانوں 10 سپارے پڑھائے، حضور سیدنا غوث اعظم خاموش نے. 11واں سپارہ پڑھایا پھر بھی خاموش نے. 12واں سپارہ پڑھایا بولتے ہی کوئی نہیں، حتیٰ کہ چلدیاں 15واں سپارہ آیا پھر بھی آپ بول دے نہیں. استاد محترم نے 16واں سپارہ پڑھانا شروع کیا تھا، آپ نے پڑھنا شروع کر دیتا. استاد محترم نے فرمایا بیٹا عبدالقادر پہلے 15 سپارے پڑھائے نے، تو بولے ہی کوئی نہیں، ہن کیوں بولے آئے؟ آپ نے عرض کی تھی لجپالا میری ماں پہلے 15 سپاریاں نو تہجد ٹائم اٹھ کے تلاوت کر دی سی، تہجد یا نفلاں وچ پڑھ دی ہوندی سی. میں ماں دے کولوں تہجد یا نفلاں دے وچ سن سن کے 15 سپاریاں دا حافظ بن گیا سا. ماں دے کولوں سن سن کے میں 15 سپاریاں دا حافظ بن گیا سا. جدو ماں دا کردار انج دا ہوئے نا بھائی، جدو باپ دا کردار ایڈا ستھرا تے صاف ہوئے نا، پھر پتر بھی جمن والا غوث اعظم پیدا ہوں، جمن والا پتر بھی غوث اعظم پیدا ہوندا ہے. آپ دے جڑی علم دی گل ہے میں اگلے جمعے سناواں گا، لیکن ایتھے میں آخر تے آپ نے دارالعلوم قائم کیتا. صاحبزادہ صاحب دارالعلوم آپ نے بنایا. ایک بی بی بچہ لے آئی، کہنے لگی پیراں دے پیر اے میرا بچہ ہے تے اینوں بھی آدھے ورگا بنا دیو. آپ نے فرمایا ٹھیک ہے بی بی چھڈ کے چلی گئی. چند دنوں تو بعد بی بی آئی، جدو آ کے ویکھیا نا تے پیران دے پیر مرغے دے نال روٹی کھا رہے، بلیلر نال نہیں، دیسی مرغے دے نال. جیڑا بانگ ول پڑھ لیندا ہے، جیڑا اذان ول پڑھدا ہے نا، آپ نے ستھرا حساب لا لو بھی اج تو 50 سال پیچھے چلے جاؤ تے نہیں خوراک مان، تے میں تے او پیران دے پیر دے دور دی گل پیا سنانا. بی بی نے ویکھیا تے ویکھ کے حضرت سیدنا غوث اعظم سرکار دی زیارت کر کے تے پتر نو ملن واسطے گئی، تے او سکے ٹکڑے تے مرغ مسلم نہیں، مرچاں نال تے دال دے نال آپ روٹی پہ کھاون انہاں دا بیٹا. بی بی نو بڑا وٹ چڑھیا کہ بابا آپ تے مرغا پیا کھاندا ہے تے میرا پتر سکے ٹکڑے تے اے دال تے ادھر کوئی مرغ مسلم نہیں. بڑا غصہ چڑھیا تے میرے پتر اگے دال تے ادھر مرغا. ٹری ٹری آپ دے کولے آئی غصہ چاڑن واسطے، کہندی وے بابا آپ تے مرغے نال روٹی پہ کھانا ہے تے میرے پتر نو دال اگے دتی آ. حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ روٹی کھاندے رہے. روٹی کھاندیاں کھاندیاں آپ نے ساریاں اڈیاں ایک جگہ تے جمع کیتیاں، جمع کر کے آپ نے فرمایا قوم باذن اللہ اٹھی جائے اللہ دے حکم دے نال. مرغا انج کر کے بانگاں دیندا اٹھدا انج کدے نسدا کدے انج نسدا اے. آپ نے فرمایا اماں بھلکھے وچ نہ رویں، پہلے تے میں انج کر کے اپنی زندگی گزاری ہے، انج کر کے تعلیم حاصل کیتی ہے، انج کر کے میں سبزیاں دے انج کر کے پتے کھا کھا کے گزارا کردا رہا، میں بھی دالاں کھا کھا کے علم پڑھے آئے، اج میں مرغے پیا کھانا. اما جدو تیرا بچہ بھی اس سٹیج تے آوے گا پھر پاویں دالاں کھاوے پاویں مرغے کھاوے. ویکھے میں مرغا زندہ جیڑا مردہ سی اینو زندہ کر دیتا ہے. تے جدو تیرا پتر بھی اس مقام تے آوے گا نا پھر پاویں مرغے کھاندا رہے پھر پاویں دالاں ہی کھاندا رہے. ہوں تہاڈی گل آ گئی.
لو جی آخری شعر تے 50 منٹ ہو گئے پورے ہی. میرا دل کرتا کہ میں پیراں دے پیر دی گل کراں. یار نا تانوں ساریاں نوں مبارک ہوے. پیر بڑا تکڑا ملے ہے, بڑا ہی تکڑا پیر ملے ہے. جہے یاری نہیں دواندے ساڈا انہاں نال کوئی اختلاف نہیں, نہ دواون اسی انہاں نوں کچھ آکھنا ہی نہیں. تسی ڈٹ کے دوایا کرو. اے ڈاکٹر صاحب میرے کول بیٹھے نے, یہ کوئی 1-2 یاریاں مس ہو گئے تے اگلی گل دا انہاں نوں پتہ میں نہیں کردا. اگلے جمعے ہو سکتا میں ڈبا بیڑا کیویں تریا وہ بھی گل سناواں گا. غوث دی یاری جڑا بندہ لگاتار دیواندا ہے مس ہو جاوے تے پھر بابا خواب وچ بھی آ جاندا جے. ایک مولوی صاحب سی نا, وہ ڈٹ کے انہیں تقریر کیتی کسی پنڈ دے وچ, نہیں شرک بدعت یاری نہیں دوانی چاہیے. تے گھر آیا تے بیگم صاحبہ سننی, انہیں لنگر پکایا سی سونا تے ستھرا, تے کہن لگا سنا لنگر. انہیں کہا میں اج یاری دے فضائل پڑھتی پئی سا تے میں بڑا سونا لنگر. انہیں یاری میں اتنے جا کے لوگوں کو آخیا بدعت یہ کم شرک یہ صحیح نہیں, تے تو یاری دا لنگر پکائی بیٹھی. سر پھڑ کے بہ گئے. جدو بھوک لگی نا تے آندا چلو لیا. وہ انج کر کے سالن پان لگی نا بی بی, تے آکھے شوربا پائیں بوٹی نہ پان. وہ بوٹی بھی آ گئی تے بی بی پیچھے ہٹان لگی, کہندا چل جڑی آپے آندی آن دے. کھا سارے ہی لیندے نے, کھا سارے ہی لیندے نے, پر کئی لک کے کھاندے نے, اسی زہری کھانے ہاں. یار ایڈا بڑا پیر سلطان باہو خراج عقیدت پیش کر گیا. لو شعر سن لو. سلطان باہو سلطان العارفین رحمت اللہ علیہ فرماندے نے, بغداد شہر دی کی نشانی اونچیاں لمیاں چیرا ہو, تن من میرا پرزے پردے جیوں درزی دیاں لیرا ہو, اے لیرا دی میں گل کفنی پا کے رل سا سنگ فقیرہ ہو, بغداد شہر دے ٹکڑے منگے سا تے نالے کرسا میرا میرا ہو. شہر دے ٹکڑے منگساں تے نالے کرساں میرا. اگلے جمعے بھی انشاءاللہ اسی بغداد والی گڈی وچ جاواں گے.